لکھتے ہیں. ہاں پیرا کو تویز لکھوایا کرو پر نرا تویز تے یقین نہ کیتا کرو اللہ دے قرآن دے کیتا. ٹھیک ہے نا بھائی. اے پیرا کو پوچھو بھائی تسا تویز تے کیا لکھ دے؟ اساں وینے پیر سے ہٹی نہیں چلدی پیر والا لکھ دینا مڈا سیندا بیٹا چوری دا میری تسا کارگن سو پر پہلے اجازت منگسو پیرا کو بل تو تویز لکھن دی اجازت ہو سی ہاری سر میں تو دسیندا بیٹا او لکھ دین بسم اللہ الرحمن الرحیم 786 پورا تویز لساوانا پیر جھنڈیری بیٹھے نال کبڑی دے نما بسم اللہ الرحمن الرحیم. چلو یا اللہ تے یا محمد تے بل تلے لکھ دین اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم. اگر روزی بند ہوے تو یرزقو من حیث لا یحتسب ومن یتوکل علی اللہ فهو حسبہ ان اللہ بارئ امر قد جعل له کل شیء قدرا. اگر کوئی جادو مادو تی اکڑ دے ول ایک آیت بھئی لکھ دین سبحان ذرا علیکم من بعد الغم امرۃ الناس یخشى طائفۃ منکم وطائفۃ قد احمت من فهم یظنون بالله غیر الحق ظن الجاہلیہ یقولون هل لنا من الامر من شیء قل ان الامر كله لله يخفون في انفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الامر شيء ما قتلنا هاهنا قل لو كنت في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل الى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليعلم ما في قلوبكم والله عليم بذات الصدور. ایو کچھ لکھ دے تویز کو بعد تے آدن ایویں کر گلے چ رکھ چا اللہ روزی ودا سبحان اللہ. پتہ چل گیا سادہ عقیدہ ڈاڈھا ہمدا ہے. اج بھی اساں تویز تے اللہ دا نام لکھ دے ہیں پیاریاں دا نام لکھ دے ہیں رسول دا نام لکھ دے ہیں. انہاں ناماں دی برکت نال جادو مک ویندے رزق دے دروازے کھل پوندن اللہ سا کو رزق اڈو دے دے جی تو وہم گما نہیں کہ سبحان اللہ. سارے کچھ پیر اجیں ودن تویز کہنی دے صرف دعا مانگ تاجدار گورنا پیر میرے لیے سرکار اقبال کریم رضی اللہ تعالیٰ عنہ سے آپ ول دعا مانگ دیں تویز کہنے دے دیں. اگر کنا کوئی مشکل آئی ونجے ہاں تویز لکھ دیں ول میں آیتاں کہنا لکھ دیں درود شریف کہنا لکھ دیں بس تویز تے لکھ دیں اللہ تے آپ پانی کہنا پڑھ دے دیں. اگر کنا کوئی مرید لاڈڑا ہو چلا آ ونجیا ول آپ دی خدمت جا کے حضور پانی پڑھاونا ہے آپ نے ول بوتل پانی دی بارا ہو جلے بوتل پانی دی بار تے آویا آپ نے ڈھکن کھول او یا ڈھکن کھولے آپ نے اللہ شو پھوکا چمارا نہ کنے وائن ایک نہیں مارا سیٹھی یہ سیٹھی جڑے خاندان دے لوگ ہیں یہ ول پشاور دے تے سایاں دے لاگڑے مرید ہیں. آپ دے کول آ گیا آکھن گا حضور ول دو چار نہیں مارا تین گھر ودان تے گھر دا پانی چھانی پاڑ کے لے چلو گھر ویسا پیلے سا خدا تعالی دیا تے پاک سب شفا چلے سی. آپ نے فرمایا چلو وائن پانی بھرا وہ پانی بوتل بھر دے آیا اجا اوچو دا ڈھکن کھلیندا بتائی دے تاجدار گورنا پیر میرے سرکار آپ نے فرمایا اللہ چا منہ آ کے پیاں نالی ایویں دے سارے نالی ایویں آپ فرما او کیویں انہاں کے اللہ جی پالا اجا ڈھکن کھولا کہیں پھوکا وچ دیا کہیں ایویں اتو تو پھوکا چلا گئے مہربانی کرو ذری میں ڈھکن کھولے نہ پھوکا وچ تونجے آپ نے فرمایا وہ پھوکا مل گئے وہ کے اللہ جی پالا پیاں پاسے ایویں ذری ڈھکن کھولدا ہوندا اللہ تا شوکا مار دے بھیج چھڑے دے مہربانی کرو ذری وہ پھوکا پانی دی بوتل ہے تونجے آپ فرما چلو بوتل کھول باز یا ایویں ڈھکن کھولونے آپ نے کہی آیت پڑھنی ہے آپ فرما اللہ شو پھوکا جو ریجن بوتل پھٹ یہ بوتل جو آپ کی خدمت جھاڑ کے حضور بوتل پھٹ گئی ہے اور جملہ سنائے تاجدار گورنا پیر میرے لیے سرکار دا آپ فرمایا رب دا نا تے بوتل جل لے